أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا زبنا درود السلام الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اتلے بھی چلن دیکھو منگو دعا مشالہ اجدا نصیب ہووے منگو دعا مشالہ اجدا نصیب ہووے جدو موت آوے سانو جدو موت آوے سانو سونا قریب ہووے منگو دعا مشالہ انجدا نصیب ہووے منگو دعا مشالہ انجدا نصیب ہووے جدو آگ کے وچ قبر دے سونا قدم ٹکاوے جدو آگ کے وچ قبر دے سونا قدم ٹکاوے قدمانو چم لواں میں قدمانو چم لواں میں منظر عجیب ہووے منگو دعا مشالہ انجدا نصیب ہووے منگو دعا مشالہ انجدا نصیب ہووے اور کی پوچھ دے ہو میرے تو آقا دیا عطاواں ماحول بدلو سبحان اللہ کے کی پوچھ دے ہو میرے تو آقا دیا عطاواں جنوں خیر پاوے سونا جنوں خیر پاوے سونا نہ کدی غریب ہووے منگو دعا مشالہ انجدا نصیب ہووے اور عظمت حسین پاک دی میں کی دساں توانو عظمت حسین پاک دی میں کی دساں توانو بھئی بڑے آج دی سواری بڑے آج دی سواری
رب دا حبیب ہووے منگو دعا وشالا انج دا نصیب ہووے منگو دعا وشالا انج دا نصیب ہووے اللہ جل وعلا اللہ رب العالمین اللہ حکم الحاکمین اما نوالہ وعظم برہانہ دی حمد و ثناء تو بعد اللہ دے پیارے محبوب منزہن عن العیوب تاجدار مدینہ وجہ قرار قلب و سینہ احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت دے اندر ہدیہ درود و اسلام، ہدیہ عقیدت، ہدیہ نعت پیش کرنے تو بعد نہایت ہی صد واجب احترام بزرگ و دوستو، پچھلے جمعے میں وعدہ کیتا سی کہ انشاءاللہ اس جمعے تے اسی حضرت ابراہیم علیہ السلام دے والد محترم دے متعلق گفتگو کریں گے۔ الحمدللہ وہ گھڑیاں آ چکے ہیں کہ میں اپنے کم علمی دے مطابق اور طالب علم ہوں دی حیثیت نال میں اپنی معروضات آپ حضرات گوش گزار کر سکا۔ احباب دی وقار انبیاء کرام علیہ السلام حضرت آدم علیہ السلام تو لے کے پیارے آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم تک جتنے بھی اللہ دے نبی دنیا دے اتے آئے اپنے آباء و اجداد دے ذریعے منتقل ہوندے رہے، اے اللہ دی دھرتی دے اتے اے اللہ دے پاک انبیاء کرام اے پاک پشتاں وچوں ہی منتقل ہو کے دنیا دے اتے تشریف لے کے آئے ہیں۔ اے عقیدہ رکھو، اللہ دے نبی پاک نے اور پاک رحمہ دے اندر، پاک صلبہ دے اندر، پاک پشتاں دے اندر منتقل ہوندے رہے، دنیا دے اتے تشریف لے کے آئے۔ احباب دی وقار اسی طرح ایک ہستی، ایسی ہستی کہ جدی یاد وچ ہر سال اسی قربانی کرنے ہاں اور انہاں دی یاد نو تازہ کرنے۔ میری مراد جد الانبیاء، اللہ دے نہایت ہی پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام آپ دی ذات او ذات نے کہ ماشاءاللہ الحمدللہ ہر سال مسلمان قربانی کر کے حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام دی یاد نو تازہ کر دینے۔ آج انشاءاللہ العزیز آپ علیہ السلام دے والد گرامی دے متعلق ائمہ دین دے اقوال اور احادیث مبارکہ تو اسی سنا گے کہ حضرت ابراہیم علیہ السلام دے والد آزر جو کہ کافر سی او نے، یا پھر حضرت ابراہیم علیہ السلام دے والد محترم حضرت طارق رضی اللہ تعالی عنہ۔ شروع دے اندر گفتگو تھوڑی جی علمی ہوئے گی، دلائل دیتے جان گے، اور آج انشاءاللہ العزیز میں کوشش کراں گا کہ تقریباً 18 دلیلاں میں آپ حضرات گوش گزار کر سکا، جہدے وچ 2 دلیلاں میرے دوسرے برامن احباب توجہ رکھنا، شروع تے تھوڑا جا کہو کاری صاحب سانو کدھر لائے کے ٹر پینے، لیکن اے بہت ضروری ہے۔ کچھ لوگ ساڑھے عقیدے نو خراب کرن واسطے پتہ نہیں کی پروپیگنڈے کر رہے ہیں۔ یاد رکھو قبر دے اندر نماز دا سوال نہیں ہونا،
کوئی بندہ ثابت کرے کہ قبر وچ نماز دا سوال ہوئے گا؟ آپ اکثر سنیا جی قبر وچ مر ربو کا ماں دینو کا دو سوال ہے، انہوں نے تیسرا سوال ماں کنتا تقول فی حق ھذا الرجل۔ مزے دی بات ہے امام بخاری نے دو سوال لیندے نہیں، صرف ایک سوال لیندا ہے ماں کنتا تقول فی حق ھذا الرجل۔ بخاری شریف میرے کول پئی ہے، جنے ویکھنا میں جی بسم اللہ میں بخان نو تیار فقیر میدان وچ بیٹھا ہے، کیونکہ شاعر کہندا گل کریے میدان دے وچ بیٹھ کے گھر اگے تے چوہا بھی شیر ہوندا، جنساں دے وچ بھی فرق ہوندا، امب ہوندا، بیر ہوندا، گدڑ کھلا بھی رہے تے رہے گدڑ، شیر پنجرے وچ بھی شیر ہوندا۔ اجمل جیڑا مولا علی دا نعرہ مارے او وچ مشکلاں کدے نہیں گھیر ہوندا۔ ہاں جی او کدی مشکلاں دے وچ گھرا نہیں جائے گا جیڑا مولا علی دے نام دا نعرہ نعرہ حیدری۔ ہاں جی ذوق شوق نہ بیٹھو، چند منٹ دی گفتگو ہے۔ الحمدللہ ثم الحمدللہ سانو اس سنیاں نو آزاد حاصل ہے، نبی دی شان ہوئے، صحابی دی شان ہوئے، نبی دے گھر والیاں دی شان ہوئے، نبی دے والدین دی شان ہوئے، نبی دی بیویاں دی شان ہوئے، نبی دے پتر نواسے حسین علیہ السلام دی شان ہوئے، حضرت امام حسن دی شان ہوئے، صحابہ کرام دی شان ہوئے، اہل بیت دی شان ہوئے، اہل بیت نوکریں دی شان ہوئے، اہل سنت میں اعزاز حاصل ہے۔ الحمدللہ جی میں اسی انہاں پاکاں دی شان بیان کرنے ہیں، اسی دعوے اور یقین اور چیلنج نال کہنے ہیں کہ اس طرح دی شان نہ کو بیان کر سکے، نہ کو کر سکے گا کہ نہ ہی قیامت تک کو کر سکے انشاءاللہ۔ حضرت ابراہیم علیہ السلام آپ دے والد گرامی حضرت طارق دے بارے تاریخ دے اندر بہت زیادہ اختلافات پائے جاتے ہیں، بہت زیادہ اختلافات، اور او آج اختلافات کتھوں جنم لے، کتھوں معاملات چلے انشاءاللہ وہ آج آپ ذرا سامنے میں رکھا۔ سب تو پہلی دلیل صاحب عقائق الحقائق ایک کتاب ہے، عقائق الحقائق، انہاں دے مصنف نے اپنی کتاب وچ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ انہاں دا ایک قول نقل کیتا ہے اپنی کتاب دے اندر، عقائق الحقائق کتاب دا نام ہے۔ صاحب تفسیر صاحب کتاب نے مصنف نے اپنی کتاب دے اندر امام فخر الدین رازی دا ایک قول جڑا انہوں نے جرا کی تھی، بحث کی تھی، اللہ دا فرمان وَتَقَلُّبُكَ فِي السَّاجِدِينَ، اللہ فرماندا ہے اے محبوب اساں تینوں ساجداں وچوں ساجداں دی طرف تینوں منتقل کرنا ہے۔ اللہ تبارک و تعالی اپنے نبی نو فرما رہا ہے اے سونا محبوب اساں تیرا نور پاک پشتاں دے اندر، پاک رحمہ دے اندر حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ تک پہنچانا ہے۔ تیرا نور پاک تھا تے رکھاں گے، سونی تھا تے رکھاں گے۔ پرے پچایت دے بندے ہو، سیانے بندے بیٹھے ہو، بزرگ بندے بیٹھے نے، اسی لسی رکھنی ہونا جس پانڈے دے اندر دودھ رکھنا آوے اسی اس پانڈے نو دھونے ہاں، ایویں جی کسے بزرگ فرماندے نے کہ میں مائی کو پوچھیا کہ مائی تسی اے دودھ تے اے لسی تسی گلی چ کیوں نہیں روڑ دے، کھالی چ کیوں نہیں روڑ دے؟ وہ کہندی پتر تینوں پتہ نہیں اللہ دا نور ہے، ایک ہی ہے اللہ دا نور ہے، تے اللہ دا نور گلیاں کھالیاں چ نہیں روڑی دا ہوندا۔ بابا جی فرماندے نے میں مائی دے پوچھا میں مائی جب دودھ اور لسی رکھنی ہوئے تو کی کر دے؟ پتر پانڈا توئی دے۔ اما جی بغیر تو بھی رکھ سکتے، پتر تینوں نہیں پتا یہ اللہ دا نور ہے، ان توتے پانڈے چ نہیں رکھی دا۔ یار ایک مائی تے اینی سیانی ہے کیوں اللہ دا نور دودھ تے لسی نو گندے پانڈے تے نہیں رکھ دی؟ تیری عقل تے میں بڑا حیران ہوں نا، جڑا نبیاں دا سردار ہوئے، ہائے ہائے امام الانبیاء ہوئے، وجہ تخلیق کے کائنات ہوئے، پھر مالک میرا ساری کائنات دا رب ہو کے ان اللہ علی کل شیء قدیر ہو کے پھر او بھلا کافرہ ماں دے شکم دے اندر اپنے نبی دا نور رکھ سکتا ہے؟ یار میں نے سمجھ نہیں آدھی او لوگ کیویں جناب ایتھے آ کے تے سستی دا مظاہرہ کرتے ہیں تے کیویں آ کے میرے نبی دے والدین نو کافر کہندے نے؟ توبہ نعوذ باللہ۔ میں کہنا عقل دا علاج کراؤ، میرے نبی دے والدین دے متعلق اس طرح دی گلاں نہ کرو، کیوں کہ بہت بڑا احسان ہے ساڈے تے حضرت اماں آمنہ دا، ہائے ہائے بہت بڑا احسان ہے کہ سانو
رحمت للعالمین بیٹا عطا فرمایا، ہائے ہائے ہائے، رحمت للعالمین پتر عطا فرمایا ہے۔ کائنات دے اندر کوئی مائی ایسا لال نہیں جم سکتی جویں دا لال محمد مصطفیٰ دا ماں آمنہ نے جمیا، سبحان اللہ۔ احباب، امام راضی رحمت اللہ علیہ آپ فرماندے نے وَتَقَلُّبُكَ فِي السَّاجِدِينَ، اے محبوب اساں تینوں ساجداں دی طرف منتقل کریں گے۔ صاحب عقائق الحقائق اس دے ہوتے اپنی کتاب دے اندر لکھ کے جرا فرماندے نے کہ اور نبی کریم علیہ السلام دے فرمانے لم عادل انقلبو من اصلاب الطاہرین الى ارحام الطاہرات، اے دے نال مباحثہ کر دینے کہ حضرت ابراہیم علیہ السلام دے والد دا مسلمان ہونا ثابت ہو رہا ہے، کیونکہ اللہ تبارک تعالیٰ نے وعدہ فرمایا سونا اسی تینوں ساجدہ میں منتقل کریں گے، اور میرے نبی دی حدیث ہے، ایک اللہ دا فرمان وَتَقَلُّبُكَ فِي السَّاجِدِينَ، اور ایک نبی پاک دی حدیث لم عادل انقلب، اور فرمایا کہ میرے نبی نے کہ اللہ تبارک و تعالیٰ نے میرا نور پاک رحمہ دے اندر، پاک صلبہ دے اندر، پاک پشتان دے اندر منتقل کیتا، میرا نور کافر دے اندر، مشرک دے اندر اللہ تبارک و تعالیٰ نے نہیں رکھیا۔ کنیا چیزاں ہو گیا، ایک قرآن دی آیت اور ایک نبی پاک دا فرمان، حدیث مبارکہ۔